دا شور فیر جیہڑا نا اوہ ہون لگ پیا اے۔ تہانوں کی لگدا اے کہ بانی پی ٹی I نوں ملکی سیاست دے وچوں مائنس کیتا جا سکدا اے یا حکومت بانی پی ٹی I نوں مائنس ون کرن دے وچ کامیاب ہو سکے گی؟ دیکھو، ایہہ تے بڑی مطلب ABC of the politics ہے۔ مطلب جیہڑا الف بے پے جاندا ہے، اوہنوں وی پتہ ہے کہ سیاست وچوں اج تیکر پوری پاکستان دی، دنیا دی تاریخ وچوں کوئی حکومت کسے دوجی اپوزیشن نوں آؤٹ نہیں کر سکی۔ ہاں، اوہ کیونکہ آؤٹ کرن دا اختیار اور شامل کرن دا اختیار جیہڑا ہے، اوہ حکومت کول ہی ہوندا ہے۔ تسی اگر تھوڑا جیہا تاریخ وچ جاؤ، ویکھو کہ جناب، جدوں سن ضیاء الحق صاحب سن، 10 سال اوہناں نے مطلب پیپلز پارٹی نوں آؤٹ کرن لئی بیچارے بھٹو صاحب نوں وی پھانسی وی کرا دتی، سب کچھ کرا کہ جس ویلے بی بی واپس آئی تے پورا ملک ہی سڑکاں تے آ گیا اوہدے استقبال لئی، اور اس توں بعد اگلی حکومت اوہناں دی بن گئی۔ فیر ایسے طریقے نال میاں صاحب نال ہویا تے کی ہویا؟ مشرف صاحب نے 10 سال باہر رکھیا، واپس آیا تے اوہ واپس آئے تے اوہناں دے اپنی پارٹی والے اوہناں کولوں ٹکٹاں منگدے پھر رہے سی۔ تے ایہہ جدوں وی کوئی ہائبرڈ نظام بنا کے کسے نوں آؤٹ کرن دی کوشش کیتی جاندی ہے، ایہہ کوئی پہلا نہیں ہے، ایہہ ہر دفعہ ہی ہائبرڈ نظام۔ دیکھو، پہلا ہائبرڈ نظام بنایا بھٹو صاحب نے مل کے یحییٰ خان نال، ٹھیک ہے جی، اوہناں نے بڑی کامیابی نال اوہناں نے ملک ہی توڑ دتا، ٹھیک ہے جی، اور جیہڑی میجورٹی پارٹی سی اوہنوں فارغ کرتا۔